زندگی بدلن واسطے بندے نوں لڑنا چاہیدا اے، بندیاں نال نہیں، حالات دے نال۔ تے سوں کے لنگھا دیو یا سونا بنا لوو، ایہہ تہاڈے آپ دے وس وچ آ۔ تہاڈی زندگی آ، ایہہ تہاڈے وس وچ آ۔ کیڑی ہمت نہیں ہاردی، ست، اٹھ، 10 واری وی ڈگدی اے، لیکن اوہ چڑھائی چڑھ کے ہٹدی اے۔ سمندر تک اپڑن واسطے کدے کسے نہر نے راہ نہیں پچھیا کسے کولوں وی۔ امیر بندہ تے وڈا بندہ، عمارت 4 دن the game ہوندی اے تے وڈا بندہ قیامت تک زندہ رہندا اے۔ کجھ فرض ایداں دے ہوندے نیں جیہڑے بندے نوں مرن نہیں دیندے، تے کجھ درد ایسے ہوندے نیں جیہڑے بندے نوں جین نہیں دیندے۔ کم ذات تے کمینے بندیاں دے کول بہوو گے نا، تے تہاڈا گراف تھلے نوں آئے گا، بھاویں تسی چنگے ہو۔ اس واسطے خیال کریا کرو۔ کسے چودھری دی دون تے بہن نالوں بہتر ایہہ آ کہ تسی کسے کنڈیاں دی چھاپی دے اتے بہہ جاؤ۔ اللہ خوش رکھے، ہسدے وسدے رہو۔ چنگیاں لگن تاں اگے سینڈ کر دیا جے، مہربانی۔ اللہ تہانوں خوش رکھے۔ اللہ حافظ۔